ترجمانی فرما رہے تھے مناظر اسلام سید محمد امجد شاہ نقوی صاحب حافظہ اللہ تعالی۔ اللہ تعالیٰ سے دعا ہے کہ اللہ تعالیٰ ان کو نظر بد سے بچائے، مزید اللہ تعالیٰ دین حنیف کی خدمت کرنے کی توفیق عطا فرمائے۔ تو میں بلا تاخیر خطاب کے لیے دعوت دوں گا محقق اہل حدیث، مبلغ اسلام، محترم جناب قاری صبغت اللہ احسن صاحب، خطیب مرکزی جامعہ مسجد قدس اہل حدیث تشریف لائیں اور اپنے خیالات کا اظہار فرمائیں۔ بس یہی ہے۔ ان الحمد للہ حمدا کثیرا طیبا مبارکا فیہ یا ربی لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایاک نعبد و ایاک نستعین۔ تمام قسم دی حمد و ثنا کہ بریائی دے پاک مطہر معلق میں اللہ رب العزت واسطے نے جو پوری کائنات دا خالق و مالک یدبر الامر علا کل شیء قدیر فعال لما یرید یفعل ما یشاء۔ رب ارض و سماتی ذات و ذات ہے جو پوری کائنات دا داتا بھی ہے، غوث بھی ہے، امیر نواز، غریب نواز، رنج بخش، گنج بخش۔ ساریاں تعریفاں اس میرے سچے رب نو سجدیاں پھبدیاں تے او دی ہی ذات دلائی۔ انگنت لا تعداد بے شمار درود و سلام آقائے دو جہاں، حبیب کبریا، والی بطہا، سید الاولین والآخرین، احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ذات بابرکت۔ محترم بھائیو، دوستو، بزرگو، میں تو صاحباب دے سامنے مختصراً دو چار بات عرض کرانگا۔ میری طبیعت توڑے سامنے ساتھیاں نے نہ لکھیا سی تے میں کوئی تقریر کرن کوئی نہیں آیا، حاضری لوان آیا تھا تو حاضری بڑی لمبی ہو گئی۔ میں کہا بھی میں نو ذرا پہلا ٹائم دے دو 10-15 منٹ تے میں بول سکنا، اس تو بعد میں بول نہیں سکتا بیماری دی وجہ۔ اور میرے نالوں صاحبوں کی وہ مثال بڑی مشہور ہے تو کہ تو انہوں گال سمجھ آئے۔ تو اڑے طرح کو جوان منڈا سی نا تو وہ نماز نہیں سی پڑھتا، انہی ماں نے آکے پتر نماز پڑھیا کر چنگا بھلا تم جوان ہو گئے ہیں، تیرا پیو دا تجدی دان بھی پڑھتا سی تو جایا کر مسیطے۔ انہوں نے پلوس کے مسیطے کال دیتا، وہ جارا پہلے دن مسیطے گیا،
عشاء دی نماز سی تو انہوں یہ بھی نہیں سی پتا بھی پڑھی دی کہ میں انہیں جا کے مولوی صاحب نے پوچھ لی تو مولوی صاحب یا کوئی بوڑھویں کوڑی سی پہ گیا جاننے ہی انہیں تو ایڈا ہو گیا تنہوں انہیں بھی اکلی نماز کہ میں پڑھی تھی انہیں جی نہیں پتا تو دس دو انہیں دس دیتا انہیں آپ پہی 17 رکھتا پڑھی دیا وہ چھوڑ رانی جب بہ گیا انہیں ابھی نماز کا دی تو ترابیاں ہی پڑھنی ہیں بہ گئی وہ جون لگا پڑھن 17 پوریاں کیتیاں کریں ٹور گیا ہن سویرے جو ہوئی نا سویر دی اذان ان دی ماں نے پھر اٹھایا ماشاءاللہ راتی میرا پتر کڈی سونی نماز پڑھا ہے انہیں جا پتر پھر نماز پڑھیا وہ بڑا آکے پر وہ کتھوں اٹھے وہ رات دا ڈریا انہیں آکے پماؤن پھر 17 ہی پڑھنی ہے وہ نہ اٹھے خیر ان دی ماں نے کہے کو آگے نہ بٹھا دیتا اٹھ دے بہ گیا تے پتا کیا آدھا ماں تو بڑی سیانی ہے ایتھے تو ٹھنگے مار تے بہ جانی ہے پتا ادھوں لگتا جب تو بگانے پتران دے پاس رہی ہے پھر پتا لگتا ہے کوئی بندہ بیمار ہو گیا تو ویسے خیال کر لینا چاہیے تھا ایک بندہ بہ ہی نہیں سکتا تو اللہ کو دعا ہے کہ اللہ توڑے ساتھیاں دی محبت قبول فرما لے اللہ آج دے پروگرام میں شرف قبولیت بخشے میرے تو پہلا تو سب بڑے جاندار سے شاندار خطاب سننے میں دو کو گلیں کرنی ہیں اجڑی میں توڑے سامنے سورت پڑھی ہے سورت دیات پڑھی ایاک نعبد و ایاک نستعین ان دے تحت ایک دو گلہ نے سورت سے بڑی عظیم ہے وہ دی فضیلت تسی سن رہا سی کہ لا صلاة لمن لم یقرأ بفاتحة الکتاب بلکہ خلافیات للبیع کی لا صلاة لمن لم یقرأ بفاتحة الکتاب خلف الامام یہ اسے ہی سورت دی قید سے جتنے بھی لوگ اس ملک پاکستان اور اپنے آپ مسلمان گردان دیں ساڑھے ہاں کلمہ پڑھ لینا کافی ہے اسی لوگ اپنا دین اور اسلام ایڈا پکا رکھ لینا شرک کرو کفر کرو کلمے نو کوئی فرق نہیں پہندا تو نہ کو کلمہ ٹوٹتا ہے وضو ٹوٹ سکتا ہے نماز ٹوٹ سکتی ہے کلمہ بڑا پکا وہ نہیں ٹوٹتا چاہے کو قبر پوجے چاہے کو شجر پوجے چاہے کو حجر پوجے اور اگر کوئی انسان یہ بات کہے حق اور سچ دی بات دا اعلان کرے تو آدھنے اے گستاخ ہے نبی پاک دے گستاخ وہ صاحب تے ہوئے نا ارے چھاڑا وہ بلی آڑا دو دشو دا آپ پی لیا تے مڑائی چوکے دے ریچ دے مود لا میں نہیں اللہ دے قرآن نے آکھے ایاک نعبد و ایاک نستعین ادھے تناظر چے دیکھو کہ گستاخ کون ہے اسی گستاخ یا تسی گستاخ میرے محبوب دی حدیث ہے ترمذی دے اندر نبی پاک نے فرمایا اذا سألتا فاسأل اللہ وَإِذَا اسْتَعَنْتَ فَاسْتَعِنْ بِاللَّهِ سوال کرنے تے اللہ کو لو مدد منگنی ہے تے اللہ کو لو اہل حدیث سوال کر دے تے اللہ کو لو اہل حدیث مدد منگ دے تے اللہ کو لو اے میرے نبی دا فرمان ہے مدینے والے دی سرکار دا فرمان ہے اے دی نافرمانی تسا کیتی یا اسا نبی دی گستاخی تسا کیتی یا اسا اور دربار تے جا کے سوال تسی کرتے ہو یا اسی دربار تے جا کے گھٹنے تسی ٹیکتے ہو یا اسی اور نہ کلو مدد تسی منگتے ہو یا اسی نظر و نیاز تسی رکھتے ہو یا اسی پر نبی پاک دا گستاخ کون ہے نبی پاک دی حدیث دی نافرمانی کرنے والا کون ہے نبی پاک نے فرمایا سوال کرنے اللہ کو لو تو نبی دے مقابلے چاہ کیا سوال کرنے غیر اللہ کو لو نبی پاک نے آکیا مدد منگنی ہے اللہ کو لو تو آکنے کہ مدد منگنی ہے غیر اللہ کو لو کوئی علی حجویری کو لو مدد منگ دے کوئی بلے شاہ کو لو مدد منگ دے کوئی سلطان باؤ کو لو مدد منگ دے پھر میں نے دستے صحیح کہ گستاخ کون ہے اذا سألت فاسأل اللہ وَإِذَا اسْتَعَنْتَ فَاسْتَعِنْ بِاللَّهِ ابتدائے او بہ جو او ادھر میرے دھیان کرو او بھائی او لڑنا نہیں ادھر آجو تھوڑی مہربانی اور لڑائی نہ کرے ادھر آجو تھوڑی مہربانی آجو
بسم اللہ سے کام خراب ہو گیا. آجو آجو اندر آجو تھوڑی مہربانی. آجو آجو. اور کچھ نہیں یار کوئی بمب نہیں ڈگدا. آجو بندہ نہ بندہ سارے بھاج پے. مسیح آئے تو دسنے پہ یار گل نہیں شروع کیتی ہے تو گل خراب ہو گئی. دس اوہ اللہ دے بندے لڑنا نہیں ہے تہاڈی مہربانی. لڑنا نہیں. اوہ اللہ دے بندے لڑائی نہیں کرنی. اوہ لڑائی نہیں کرنی. چھڑو اوہ سارے اللہ دے بندے. میں نو جانا پینا لگا. لو جلسہ ہونا پہ. غلام اللہ آجا یار آجا آجا. تو کڑا تتا ہے آجا اور آچھتی آ. تو دیا جگہ جان نہیں تجھے مارن پھر دے جدرا. اور میرے بھائی جڑے باہر کھڑے تھے اندر آؤ آؤ. شاباش. آجو آجو پروگرام شروع کریے. اب میرے حال توجہ کرو. چپ کرو ذرا. سارے میرے برا خاموش ہو جاؤ تو ذرا چپ کرو. باہر نہ چل دا. آجو آجو یار اندر آؤ تھوڑی مہربانی. اچھا بھی گل ہے میری گل دھیان نال سنو. اگر کوئی بھی بندہ ساڈے جلسے سے سوال کرنا ہے اگر وہ سوال کردا تو چلو ٹھیک ہے لیکن انہوں دا طریقہ کار ہے غلط. اے اپنے مسجداں دے اندر اپنے جلسیاں دے اندر اے جو بھی بول دینے اسی کدی پوچھیا نہ کہ تسی کی کر دے ہو. کفر بک دینے شرک بک دینے جو کر دینے اسی کدی نہیں کیا. اسی دو گلاں کریے تے انہاں نوں سننیاں بڑیاں اوکھیاں ہو جاندیاں نے. شروع آدھو ہون چپ کر جو یار. او چپ کر جو یار. چپ کر. اب بیٹھ جا. اچھا تو میرے بھائیوں میں عرض کر رہا تھا ہون چپ کرو. میں نے بھی بول لین دو یا تسی بول لو یار. ایاکا نعبدو و ایاکا نستعین. ایاکا نعبدو و ایاکا نستعین. ادھے تحت میں توڑے سامنے گزارشات کر رہا تھا اور میں بات صرف نہیں کرنا چاہتا سا کہ جڑا ہے ساڑھے سے بار بار الزام ہے نا اسی نہ کسی دی کوئی دل اداری کرنا چاہنے ہیں نہ اسی کوئی حرف کسی نے یعنی نشانہ انہیں تے نقد کرنا چاہنے ہیں. لیکن میں صرف تو دی پوائنٹ بات کیتی ہے کہ سرکار دا فرمان ہے سرکار مدینہ دا فرمان ہے سوال اللہ کو لو کرنا ہے تے ادھے کی روڑا دی. اگر سرکار مدینہ نے کہا سوال اللہ کو لو کرنا ہے تو کسی بھی مسلمان میں دے اختلاف ہے. جے سرکار نے کہا تو سوال اللہ کو لو کرو. وَإِذَا اسْتَعَنْتَ فَاسْتَعِنْ بِاللَّهِ. نبی پاک نے فرمایا مدد اللہ کو لو منگنی ہے. تو یہ مطلب ہے کہ اس بات نال اختلاف کرنا محمد رسول اللہ نال اختلاف ہے. اور میں وہی بات کر رہا تھا. اگر غور کرو میں اگلی بات کرنا چاہنا میں میری بات پر دھیان فرماؤ اور میری طبیعت اور مداد کو تسی سارے لوگ سمجھ دے ہو. اے بندہ اللہ تو سوا کسی کو ڈرنے والا نہیں ہے. جو میں بات کرانگا ڈنکے دی چوٹ بات کرانگا.
हसना के हक आले हदीस के हक आले हदीस इस्लाम कारी सुबहानुल्लाह हसन साहब इस्लाम कारी सुबहानुल्लाह हसन साहब बस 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 मेरी बात की तरफ तवज्जो फरमाओ और मैं जिन्नी गल करनी ना नाला नहीं लाना मैं अर्ज कर रहा सा इमाम कायनात मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दे फरमान नू सामने रख दिया होया फैसला कोई मुसलमान करेगा सहबे ईमान करेगा कोई तीसरा बंदा करेगा इंसाफ क्या है हक क्या है अल्लाह दे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम दी गुस्ताखी करने वाले कौन लोग ने नबी पाक ने फरमाया सवाल अल्लाह को लो कोई भी अहले हदीस गैरुल्लाह को सवाल नहीं करता कोई भी अहले हदीस अल्लाह तो सिवा किसी को मदद नहीं मंगता अगर ये फरमान मेरे मुहम्मद दा है हसन हुसैन दे नाना दा है ओदी तकलीफ क्या है ओदी जनाब दर्द क्या है नबी दी बात में इतना इख्तिलाफ क्यों है मैं नबी पाक की बात का तर्जमा कर रही हूं नबी पाक ने फरमाया सवाल अल्लाह को लो अगर किसी को इख्तिलाफ है तो मेरे नबी दी बात का इख्तिलाफ है मैं कह रहा कि नबी पाक ने फरमाए मदद मंगनी है थे अल्लाह को लो अगर किसी को इख्तिलाफ है तो आमना दे नाल दी बात दे नाल इख्तिलाफ है और एक बात नाल तुसा इख्तिलाफ नहीं कीता मैं बात आगे बढ़ाता चला जा नबी पाक दा फरमान है मैं साबित करा कि गुस्ताख कौन है नबी पाक दी हदीस सही मुस्लिम दी है हजरत जाबिर रावी ने नहा रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम अन युजस्सुल कमर व युबना अलैहि व युकदा अलैहि व फी रिवायत औ युक्तबा अलैहि ए मेरे नबी पाक दा फरमान है इनु सामने रख के फैसला करना गुस्ताख कौन है नबी पाक ने कब्र नु पक्का बनान तो मना कीते कब्रां पक्कियां किने कीतियां ने नबी पाक ने कब्रां ते गुंबद बनान तो मना कीते नबी कब्रां ते गुंबद किने तबीर कीते ने नबी पाक ने कब्रां दे उत्ते बैठन तो मना कीते कब्रां उत्ते तरना किना मारे है नबी पाक ने कब्रां ते तख्तियां लान तो मना कीते कब्रां उत्ते तख्तियां किने लाईयां ने जरा इंसाफ से करना गुस्ताख कौन है नबी पाक ने फरमाया कब्र कच्ची है अहले हदीस की कब्र कच्ची है ते पक्की बना के गुस्ताखी कौन करता है नबी पाक ने फरमाया कब्र उत्ते गुंबद नहीं है कब्र उत्ते बिना नहीं है कब्र उत्ते इमारत नहीं है पाक पैगंबर मोहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम का फरमान है और कोई गल नहीं इधर आओ और यार कुछ नहीं होया हुण ते आ जाओ और कोई गल नहीं हैगी आ जाओ एवं तुर पे साडे पाकिस्तान से एडी भेड़ चाल है ना एक जना भज पैंदा मगर सारे भज पैंदा गल कुछ नहीं हो मैं अर्ज कर रहा हूं आप पैगंबर मोहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दी सही मुस्लिम दी हदीस जरा सामने रखना और ओदा तर्जमा भी सामने रखना मेरे महबूब दा फरमान है मैं सच्चे नबी दा गुलाम अर्ज कर रहा नबी पाक दे मनने वाला सरकार मदीना दे चाहने वाला सरकार मदीना नाल अकीदत रखने वाला सरकार मदीना नाल मोहब्बत रखने वाला मेरे महबूब दा फरमान है हसन हुसैन दे नाना दा फरमान है सरकार ने आख्या कब्र पक्की मना है बना दसो कब्र पक्की किने बनाई है गुस्ताख कौन है नबी पाक ने फरमाया कब्र उत्ते गुंबद बनाना मना
منع ہے، قبر اتے بنا بنانا منع ہے، لیکن نے تعمیر کی دیا نے گستاخ کون ہے؟ نبی پاک نے فرمایا قبر تے تختی لگانا منع ہے، قبر تے تختیاں جسمہ کی دیا نے سلیٹا لائیاں نے گستاخ کون ہے؟ اور پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا لا تسافر المرأة، نبی پاک نے فرمایا کوئی بھی عورت کرو تنہا نہ نکلے، نبی پاک نے فرمایا عورت دے ہاتھ دا پردہ ہے، نبی پاک نے فرمایا عورت دے قدم دا پردہ ہے، نبی پاک نے فرمایا عورت دے چہرے دا پردہ ہے۔ جدو اللہ دے نبی دیئے حدیث ہے، صحیح مسلم دی حدیث ہے، نبی پاک دی ترمذی دی حدیث ہے، سلمہ راوی نے ذرا غور تے کرنا، میرے محبوب دا فرمان ہے عورت دا چہرہ نظر نہ آئے، قرآن بھی آکھتا ہے عورت دا چہرہ نظر نہ آئے، قرآن بھی آکھتا ہے ہاتھ نظر نہ آئے۔ اور میلے آتے عورتاں کنے نچائیاں نے بال کھلے کر کے ڈانس کنے کروایا ہے، نبی پاک دی حدیثہ دی گستاخی کنے کیتی ہے، دربارات عورتاں کو کنے نچایا ہے، دربارات ڈول کنے بجائے نے، 10 گستاخ کون ہے؟ ساڑھے سے علامہ ہے، 10 عورت تو دربار تے نچانا جیسے، عورت تے بال کھول کے ڈانس کرانا جیسے، عورت تو مجرا کرانا جیسے، عورت ہاتھ لہا کے ہوتے ڈانس کرے کیا جیسے، اور قبر صاحب سے ڈول بجانا جیسے۔ نبی پاک نے فرمایا موسیقی حرام ہے، والکوبہ ڈول تا بجانا حرام ہے، اے میرے نبی دے فرمان نے 10 ایڈی نافرمانی کون کر دے؟ کسے اہل حدیث دی بیٹی کسے قبر تے جا کے ڈانس کرے تے پھر میں نو ثابت کر کے دے، کسے اہل حدیث دی بیٹی کسے سہمے قبر تے جا کے نچے ثابت کر کے دے، کسے اہل حدیث دی بیٹی ڈول دے اتے اندبار کھول کے نچے ثابت کر کے دے۔ کیا میرے نبی دی گستاخی نہیں ہے؟ نبی پاکہ میرے عورت کر سے قرار پکڑے، تسی عورتاں نو دربار تے لے جاؤ، عورتاں دو تے ڈانس کرواؤ، عورتاں بے پردہ تے ظاہر کرو، کیا یہ دین ہے؟ کیا یہ اسلام ہے؟ آؤ اگر نبی پاک دی سچی محبت چاہتے ہو، آؤ اگر نبی پاک دی سچی عقیدت چاہتے ہو، آؤ اگر نبی پاک دا سچا پیار چاہتے ہو، اپنے آپ نو کنٹرول کرو، نبی دی مخالفت چھوڑ دیو، نبی پاک دی مخالفت چھوڑ دیو، اپنا ایک ڈانس مجرا سارا کچھ بند کرو، پھر پتہ لگے گا گستاخ کون ہے اور نبی پاک دا محبت کرنے والا انسان کون ہے۔ میرے بھائیو، میری طبیعت بڑی ہی شدید خراب ہے، لیکن دوڑے بھائیاں دے جذبات دی وجہ تو میں 2-4 بات عرض کر رہے ہیں۔ میں صرف یہ احادیث دوڑے سامنے رکھ میں ثابت کرنا چاہنا ہوں کہ گستاخ کون ہے۔ اگر کسے دربار تھے وہ بھی ساڑیاں ماواں نے، وہ بھی ساڑیاں پہنا نے، دوپٹے اتار کے سروں ننگے بال کھول کے ڈانس کرنا، اوتے تر تھرانا کیا ہے دین ہے؟ کیا ہے نبی پاک دی گستاخی نہیں؟ کیا اے اسلام دا مذاق نہیں؟ قوالیاں دربارات کچھ نہیں ہوتا، عورتاں تنے تنہا نہیں جاتی۔ اگر سچی گال کرو تو بڑا دکھ لگتا ہے، بڑی ٹینشن ہے۔ اگر انہی ٹینشن لیندے تو چیزاں چھوڑ کیوں نہیں دیندے؟ انہاں چیزاں نو بند کیوں نہیں کر دیندے؟ اگر تسی ہوتے حاضریاں دیندے ہو کسی غیر اللہ تھے، سجدے تسی کرتے ہو، رکوع تسی کرتے ہو، زندہ دے سامنے مردہ دے سامنے، قرآن دا یا ایوہ الذین آمنوا ارکعوا واسجدوا واعبدوا ربکم، رکوع اللہ لی ہے، سجدہ اللہ لی ہے، وقوموا للہ قانتین، قیام اللہ لی ہے۔ تو میں عرض کر رہا سا ایاک نعبد و ایاک نستعین، طبیعت میری انہیں ساتھ دے دیئے، اللہ کو دعا ہے اللہ عمل سمیدی توفیق عطا فرمائے۔ بولن جو قدر ہے اس وعلہ زندہ
تمام بھائیوں سے میری گزارش ہے بڑے ادب کے ساتھ تشریف رکھیں، تمام بھائی بیٹھ